شہادت کی نیت کے ساتھ آقا مدنی کریم صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی پر بآواز بلند روشی پڑھ لیں۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم الذی قال فی کتابہ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم الصلاة والسلام علی سید الانبیاء محمد النبی الکریم الذی قال فی خطابہ ان اللہ اختارنی واختار لی اصحابی وعلی آلہ واصحابہ اجمعین۔ امام عدل و احسان بھی علی ہے، امام عدل و احسان بھی علی ہے، شجاعتوں کی نشان بھی علی ہے، میری پہچان ہے اسی کی نسبت، میرا دل بھی علی، میری جان بھی علی ہے، اور عقیدتوں کی کہکشاں بھی علی ہے، نجف کا حسین آسماں بھی علی ہے، نگاہوں کی حد سے گزر کر تو دیکھو یہاں بھی علی ہے وہاں بھی علی ہے۔ انتہائی قابل صد احترام و تعظیم حضرات اکابرین علماء کرام، بزرگان ملت، شرفائے امت و نوجوان دوستو، اللہ رب العزت کا بہت بڑا کرم اور احسان ہے کہ جس خالق کائنات نے اس دور پرفتن میں ہمیں آقا مدنی کریم صلی اللہ علیہ وسلم اور آپ کی پاکیزہ ذات، آل و اصحاب اور آپ کی ازواج اور آپ کے معراج کے صدقے سے یہاں مل بیٹھنے کی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ رب تعالیٰ اس ذکر خیر کے صدقے ہمارے گھروں میں برکتوں کا اور ہماری نسلوں کے حق میں ہدایت کا فیصلہ فرما دے۔ 12 بج گئے گھڑی دے، ٹھیک ہے نا بھائی، باقی 12 بجن تو شریکاں دے بجن ساڑھے کوئی نہیں بج دے تو ٹائم انہیں تھوڑا جائے انشاءاللہ، ٹھیک ہے نا بھائی جی، برجائی گا رہے باقی ادھر ہے امکار اللہ والے مہربانی کا، چلو تو انشاءاللہ تھوڑے جے ٹائم دے اندر اسا ڈھیر ساری گلاں کرنی سے تے نہ بھی کریے تے جہنمی تے جہلمیاں واسطے یہ 10 منٹ بہوانے جو یاد رکھو تھا، ٹھیک ہے نا بھائی۔ عنوان ساڑھے سجنہ رکھے ہے جو نبی سائیں صلی اللہ علیہ وسلم نو اللہ معراج عطا کی تھی، تے نبی ساڑھے دے جمبڑ تو لے کے تے آخری سا تک ساڑھے نبی نو اللہ معراج ہی معراج دیتی، کمال ہی کمال دیتا، عروج ہی عروج دیتا، جو ساڑھے نبی دے جمبڑ ورگا جمبڑ بھی کسی دے نہیں، تے ساڑھے نبی سائیں ورگا آسمانہ تے ونجن کسی دا ونجن جی بھائی، جو نبی سائیں دی شان بھی آلہ، ذات بھی آلہ، جماعت بھی آلہ، آل بھی آلہ، ازواج بھی آلہ، تے نبی سونے دی معراج بھی آلہ۔ معراج اللہ سائیں کرائی سارے نبیوں نو، لیکن سارے نو معراج جو ہی تے ساری فرشاں تے، کلے ہی کو ساڑھے نبی نو اللہ سائیں معراج کرائی او فرشاں تے نہیں بلکہ کیوں؟
تاکہ سارے پتہ لگ جاوے جو فرشاں والے جنہاں نوں معراج ہوئی سارے فرشاں دے نبی آن تے آمنہ دا لال کلا ہی کو جڑا فرشاں دا بھی نبی تے عرشاں دا بھی نبی تے آمنہ دے لال مدنی کریم نو رب سائیں چاہیا کہ تو مکے تو تے اپڑایا کتے او بیت المقدس اتھے کتنے نبی آن 1.25 لاکھ تو مسلے چوکھے آن ہکو تے صفا ہزاراں اللہ سائیاں کیوں فرمایا اس واسطے جڑے سارے زمانے دے تے اپنی اپنی امتاں دے امام آن لیکن جلے آمنہ دا لال آ جاوے تے کلا امام اے تے باقی سارے پیچھے تے بندہ امام بڑھائندہ کینوں ہے کہ مقتدی سارے کٹھے ہو بھی جامن تے امام تو ود کے بھی نہ ہوون تے امام دے برابر بھی نہ ہوون جناب آدم دی الف تو جناب عیسیٰ دی یا تک 1.25 لاکھ نبی ہوئے کٹھے لیکن سارے دے سارے صفا دے وچ تے مسلے تے کلا آمنہ دا لال تک زمانے نو پتہ لگ جاوے 1.25 لاکھ نبی کٹھے ہو بھی جامن تے آمنہ دے لال دے برابر بھی کوئی نہیں تے نبی سونے تو بات کے بھی کوئی نہیں انجے نا بھائی سارے نبی کٹھے تے کلا آمنہ دا لال مسلے تے نبی جلے جامن لگے نا دنیا تو تے سارے یار نبی دے کٹھے تے مسلے تے کلا اوہ بڑھا بابا ابو بکر صدیق کیوں کہ اتھے ویکھ لیا کہ نبی سارے کٹھے ہوئے تے کلا آمنہ دا لال مسلے تے کہ اللہ سوڑے دسیا اے کہ جنہوں نب کے ہاتھ مسلے تے میں کھڑا کر چھوڑا نوریاں دا سردار کھڑا کر چھوڑے اس دے ہوندے ہاں کوئی اگنا بات سکتا بھئی نوریاں دا سردار جنہوں ہاتھ ناپ کے مسلے تے لے آوے جی بھئی اگر کو عہد امامت نہ مننے تے کون ہو سی جی بھئی تے نبیاں دا سردار جنہوں ہاتھ ناپ کے مسلے تے لے آوے کوئی عہد امامت نہ مننے تے او بڑ مطلب بڑ گراہ ہو سی نا بڑا جی بھئی یاد ہے کیا اتھے نبی امامت دیتی تے اتھے آمنہ دے جی بھئی اتھے رب امامت دیتی اتھے نبی امامت دیتی اللہ کے اس ورگا کوئی نہیں مصطفیٰ کریم آکھے اس ورگا کوئی نہیں اللہ کے میرے نال محبت کر دے ہو تے میرے محبوب دے پیچھے تے محبوب آکھے جو میرے نال محبت کریں دے ہو تو مڑ میرے حبیب دے پیچھے اللہ سائیں فرمائیں جو جنت چامڑا نے تے میرے حبیب دے پچھو پچھو آؤ تے حبیب آکے جو میری امت چامڑا نے تے میرے صدیق دے پیچھو پیچھو آؤ جیڑا حبیب دے پیچھے نہیں وہ جنت نہیں جا سکتا جیڑا صدیق دے پیچھے نہیں نبی دی امت چ نہیں آ سکتا بھئی جنت جامڑ واسطے آمنہ دے لال دی ختم نبوت نو منن لازمی نے تے نبی دی امت چامڑ واسطے ابو بکر دے خلافت بلا فصل منن لازمی نے نہیں اے امام کی میں اچھا عشاء دی نماز پڑھی دے نہیں بھائی چلو الحمدللہ تو نیت کیتی ہے نہیں بھائی چکے پیچھے سے تو جلے سونے علی نبی سائیں دے ہو دیاں 17 نمازاں تے نبی سائیں تو بعد 4035 ٹوٹل 4052 نمازاں ہاتھ بان کے پڑھاوے ابو بکر تے پچھو پڑھے علی تے سونے علی بھی نیت کو کیتی ہے کہ کوئی نہ تے کیڑی نیت کیتی آنے جی بھائی پیچھے اس امام دے کس دے جنہوں نبی سائیں آپ مسلے تے کھڑا کر چھوڑیا جنہوں امامہ دا امام اپنا امام مننے تے میں اس علی دے امام نو امام کیوں نہ بننا بھائی جی بھائی او کیویں لیکن ہویا کہ مسیح والے اجلاس آڑ لیا موجودہ مولوی اے نہیں نواں مولوی رکھیں دے تے اگلے دیاڑے پتہ لگا جو ٹریفک چوک باندھی نے پتہ کیتا خیر ہوئے ہویا کی ہے
انہاں کسی چنیوڑ دے چوڑے چوک باندھ کر چھوڑیا جو نوے امام نو اسا نہیں سے بنے دے نوے امام نو تے سارے آکھنا چوڑی دے نسلو مسجد دا امام تے چوڑیاں دا احتجاج جوڑتا ہے کوئی نہیں نبی سائیں ہاتھ ناپ کے مسلح تے وارث بڑھایا تے گواڈیاں کہ نہیں اسا نہیں سے بنے دے سارے آکھنا کملیو جدی مسیت جدہ مسلح اسے ہاتھ ناپ کے کھلار چھوڑیا توڑے احتجاج نال تبدیل کوئی نہیں ہوندا توڑے احتجاج نال تبدیل یعنی ایڈا جو ہو گیا تو مڑ علی سائیں دا پوتر تا نا آتا کہ نا ممبر تو لے ممبر تیرا نہیں میرے نانے دا ہے اگر انج نیک ہوئے نا ابو بکر تو مولا حسین انج نہ آکھے نا ٹھیک ہے نا بھائی اچھا میرا موبائل ہوئے بھائی اور کو لوں تو اگلے بھائی اور یہ آکھیں یار اے موبائل چوری کیتا ہے انہاں کہ کیویں اور شاہ صاحب دا بال نہیں چھوٹا 4 سال والا او آدھا ہی میرے پیو دا موبائل دے انہاں کہ شاہ صاحب کتے ہیں نکھلوتے او بھی اٹھائیاں انہاں کو گال کیتی آئی نہیں انہاں کو گال نہیں کیتی تے موبائل تیرے کول کیویں آیا میں شاہ صاحب کو لے 50,000 دا تے اگلا بندہ اسی بڑا عقل نو ہاتھ مار چوری کیتی ہوئے تے شاہ صاحب آپ بول پویں نا مال دا پتہ کوئی نہیں جو میرے پیو کو مول لیا اس تا ویکھے کلر ہوا موبائل ہوا تے ہے بابے دے بجائے اے دیہات تے تو بول پیا چوری ہوئے تو بڑا بولیا اگر نعوذ باللہ ابو بکر مومن نان نبی دے سجن نان قرآن دے محب نان تے آل محمد دے محب نان تے نبی سائیں دے مسلح دے قبضہ کر کے بہ گئے تے 4 سال دا حسین بولیں دا حسین دا بابا مولا علی کیوں نہیں بولے بھائی بھائی جس دور جناب حسین بولے اس دور دے اندر امام حسین آئی یا امام علی آئی جی بھائی تو مر سونا امام کو نہیں بولے تے جیوے مولا حسین بولے ہان کتنے 4-5 سال دے پہلی گل تے اے دسو 4-5 سال دا بال اے شریکاں دی محفل وچ آیا کیوں آئی جی بھائی ابو بکر جو ممبر تے بیٹھے تو بال کرن کے آیا ممبر تے بیٹھ کے خطبہ پہ دین دیاں کل آیا نہیں بابا نالاس تے بابا کیوں آیا خطبہ سنن واسطے تو خطبہ سنن جو آیا مومن سمجھ کے یا منافق سمجھ کے یہ بھائی تو جنو کل ایمان مومن سمجھے مقاللہ ہوئی تو بھی انہوں مومن سمجھ لے ٹھیک ہے نا بھائی تے جیویں بال بولیا تے ابو بکر لتھے ممبر تو تے سونے حسین نو چاہ لیا روڑی لگ گئے تے آکھنی لگ گئے تو صحیح پیانا ہے اللہ دی قسم ممبر میرا نہیں ممبر تیرے نانے دا ہے تے میں تا کل بھی تیرے نانے دا غلام ہاں می تے میں تا آج بھی تیرے نانے دا غلام ہاں جیویں گال کیتی نا مولا حسین تے سیدنا علی کھڑے ہو گئے تے جناب علی آکھیا سائیں مہربانی کرے ہے جو دل واٹ کوئی نہ رکھے اللہ دی قسم ساڑھے گھر کا دین گال ہوئی نہیں بڑے ہیں اے بال آپ کی تیے گال حضرت ابو بکر صدیق کا کیا تو سائیں ٹینشن نہ لو اللہ دی قسم میں نے توڑی ذات تے اعتبار ہے جو توڑی ذات بھی سچی ہے توڑی گال بات بھی سچی ہے اے ان جا کے تو سونا علی کی آکے میں نے جدہ کو بندہ گال کرے ہے نا جو میں اے حدیث اللہ دے نبی کو نو سنیے تو میں فوراں تو پہلے حلف چاہ واقعی انجے سنی آئی کوئی لفظ تھا اگا پیچھا نہیں بالکل انجے سنی آئی وہ بندہ قسم چاہویا حلف چاہویا تو میں علی مان بھی لائندہ ہوں تو اگر نقل بھی کریں دا مجھے لیکن جدہ ابو بکر صدیق گال کرے جو میں اللہ دے نبی کو نو گال سنیے تو میں ابو بکر صدیق نو کدائی بھی نہ آکھیا کہ تو قسم چاہ حلف چاہ سو چاہ کیوں جے نو اللہ عرشہ تو صدیق سڑے میں علی اس کو حلف کی میں چماما اس سیدنا ابو بکر صدیق دے پیچھوں ایک دو نہیں 4052 نمازاں پڑھا لا کون یہ بھائی تو لکھے گواڈیاں اپنی کتاب ہے
الاحتجاج جلد نمبر 2 جناب سیدنا علی المرتضی اٹھے وضو کتوں نے مسیح تے چاہے تے نماز پڑھی تے سونیا پورا ریکارڈ چیک کر لا جو اس دور دے اندر مسجد نبی تو علاوہ مسجد کوئی نہیں تے ابو بکر تو علاوہ امام کوئی نہیں. کوئی ایک نماز وکھا جو مصلی تے ابو بکر ہوئے تے مولا علی پڑھی نہ ہوئے, مصلی تے ابو بکر ہوئے تے علی آیا مسیح تے مصلی ویکھ کے واپس منہ کر گئے ہو. میں ابو بکر مصلی تے جناب علی نبی مسجد بنا لئی ہوئے نہیں, نبی تو بعد پہلی نماز وہ بھی ابو بکر دے پیچھو تے زندگی دی آخری نماز پڑھیوں نے مسجد کوفہ تے مسجد کوفہ دا بانی متولی کون انہوں فاروق اعظم آنے ہیں تے امام تے خطیب کون انہوں مولا علی آنے. بھئی جناب علی شل مرتضی زندگی دے آخری ٹائم بہندہ کدے بیان بھئی چلو واسطے کدے مسجد تو مسئلہ تے حل ہو گیا. کسی ہور دو بیا تا امام بارگاہ جا بیا ساڑھا ہی سیدھا مسیح تے بیان آئی تے مسجد کیڑی مسجد فاروقیہ جیڑی بڑائی عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ. لیکن گواڑی دے نہیں جامی نہ رک جامی سورج گل ملنگ دی سندا جا اج نہ رکیوں تے قسم خدا دی پھر فلک تے نام ہے گا. فرمایا بابا خادم حسین 78 والے یعنی پوتر ملنگنی دا تے جیڑے اسمان دے سورج نال لیبل تے ہے نا بھائی پوچھے خیر ہویا کیے اللہ دے نبی ستے پہ ہیں تے سونے علی آکھیا یا رسول اللہ اٹھو سورج بڑھدا پیا دے سورج نو واپس پرتا ہو انگلی بواؤ تے تواڈے بھرا علی نماز پڑھنی آسانے کوئی لڑائی نہیں جھگڑا نہیں پیار محبت نہیں ہستی ہستیاں گلاں. اللہ دے نبی مدنی کریم اٹھے اللہ دے نبی انگل بوائی سورج جو آیا تے جناب علی پڑھی نماز تے مولا علی کو پوچھا سونے نبی پڑھنی کیڑی گئی جی بھائی تیری جیڑی جیڑی کتاب لکھے نا معجزہ رد شمس تے اتائی نماز دا نام ہی لکھے ہوئے ہے جو نماز پڑھی کیڑی آنے ٹھیک ہے نا بھائی. ہاتھ ہوئے نبی دا تے قدرت خدا دی تے انو آنے معجزہ تے ہاتھ ہوئے ولی دا تے قدرت خدا دی تے انو آنے کرامت. نبی بھی کھاوے معجزہ تے او بھی خدا دا محتاج ولی بھی کھاوے کرامت تے او بھی خدا دا محتاج. نبی بھی کھاوے معجزہ تے شوق دا بازی نہیں کریں دا تے ولی بھی کھاوے کرامت تے دکانداری نہیں کریں دا. نبی بھی کھاوے معجزہ تے امت دا ایمان بڑھاوے تے ولی بھی کھاوے کرامت تے امت دا ایمان بچاوے. اصل نبیاں نو منیے علی نو بھی منیے ولی بھی منیے معجزہ بھی منیے کرامت بھی منیے. جڑا نبی دا انکاری او بھی ناری جڑا علی دا انکاری او بھی ناری. علی سیاں کے سیاں میں نماز پڑھنی ہے دسا جا جی بھائی میں نماز پڑھنی ہے اثر دی زہرین کیوں نہیں پہلے کلی پڑھ لیا بھی. اچھا مولا حسین کلا شہید ہوئے یہ 10 محرم کیڑے ٹائم گواڈی آتے ہیں زور دی نماز پڑھ لیا نے تھے اثر پڑھنیاں نے تھے اس تو پہلے شہید ہو گئے. آسان اللہ کروڑا رام تکر علی دے لال مولا حسین تھے جس دنیا تو ویندیاں سنیا دی سچائی تے صداقت دا جھنڈا کربلا بچ اینج ٹھوکے جو پٹیندہ آج تک نہیں پیسا جنا کو کہ نماز سونے علی زور دی پڑی علیحدہ اثر پڑھنی آئی تے شہید ہو گئے. اللہ سائیں اے منظر بھی کھا چھوڑیا جو پیو او جڑا اثر پڑے تو زور نہ ملاوے پوتر او جڑا زور پڑے تے اثر نہ ملاوے تاکہ زمانے نو پتہ لگ جاوے کہ سونا علی تے بھاویں سونا حسین زور تے اثر آلے دا ہنے زہرین آلے دا کل بھی کوئی نہیں تے آج بھی کوئی نہیں آج بھی جناب سیدنا ابو بکر صدیق جی میں نہ آوے تے گواڑیاں نو مسئلہ اے جو نبی سائیں دی دین جیڑی ہے او گئی ابو بکر دے دربار وچ اللہ دی قسم کوئی نہیں گئی.
مسجد بیٹھا باوضو بیٹھا آنکھوں تو قرآن سر تے رکھنا کلمہ پڑھ کے آنا تے نبی سائیں دی دربار وچ کوئی نہیں گئی اللہ دی قسم کوئی نہیں گئی اللہ دی قسم کوئی نہیں گئی جا سکتی بھی نہیں کیوں جو تو اپنی زبانی آنے سین بطول تے بطول منگن والی نہیں ہوندی ونڈن والی ہوندی بھئی عربی لغت دی جڑی مرضی کتاب چاہ کے ویکھ لفظ بطول دے معنی کی ہے جے دے دل دماغ دے وچ دنیا دا سوال ہی نہ آوے اس ذات نو بطول آنے مانگے اس تے بطول کوئی نہیں بطول لیتا مانگے کوئی نہیں سجنا فیصلہ گھر بے کے گھر مرنا کی ہے نبی سائیں دیت 3 گھنٹے کھلوتی رہی گاڑی دا خیر چنوٹ آلیاں دی آئی نا جی بھائی اچھا اس دور گھنٹے ہاں بھائی منٹ ہاں سیکنڈ ہاں تے ٹائم کیپر کون ہے اس دور اچ بھائی یہ بھائی 3 گھنٹے 2 گھنٹے 59 منٹ ہی نہیں تے 3 گھنٹے 1 منٹ نہیں پورے 3 گھنٹے کون جے دے سر تو بہت چڑھ لوے تے سورج ہی اکھی بند کر لے او کملیا 4 کھجوراں پچھوں بازاراں چ کینوں پھر آیا ہی تے دیوی نبی سیدی کیڑی جو سونے علی آکھیا فاطمہ تیرے بابے کو غلام آئے تے اللہ دے نبی تقسیم پہ کریں دن مدینے آلن تو ایک غلام تو بھی تے لے آ چلو چکی چلائی سی پانی برسی پٹھے لیا سی اوٹ چرائی سی گھر دے پیر لے کام تکر سی آکھیا علی سیدہ ٹوریاں نبی سینے دربار اچ تے بولیاں نہیں تے دیاں گھر آ جاوے نا تے بولنے نہیں تے ماں پیو دی نکاح موڑ بھی اتنی الٹرا ساؤنڈ ہوندی نے جو دیاں دے دل تے دکھ سنجان ویندی کہ ہے مسئلہ کی تو اتھے ماں بیٹھی آئی سیدہ بطول دی گھر علی نبی دی دھی ابو بکر دی تے ماں اسم مومنہ دی سیدہ بولی نہیں لیکن اماں سے جان کے مسئلہ کوئی ہے انہاں کہ یا رسول اللہ دی آ جائی آئی بولی نہیں لیکن مسئلہ کوئی ہی نہیں ہے تے رسول خدا مدنی کریم ٹور کے گئے دی دے بوے تھے فاطمہ خیر آئی یا رسول اللہ توڑے جب آئی گلے آئی جو اللہ دے نبی غلام تقسیم پہ کریں دیں تے ایک غلام تو بھی لے کے آ تے سونی دی دسے آ بولے آ دے چھوڑا اللہ دے نبی توڑے دربار گئی تے شرم تو بول نہ سکی جیڑی حیالی دی بابے دے دربار اچ نہ بولے او غیران دے دربار 3 گھنٹے دا خطبہ کی میں دے میں آمنہ دے لال فرمایا اے معاملہ ہی دنیا دا مال چاہی دا تے میری دین نماز پڑھ کے مسلح دا لڑ چاہویں تو دنیا دے خزانے تیرے پیران تلے ہو سے تے حسنین دی اماں نماز پڑھ کے مسلح چاہوے خزانے ویک کے تے تھوک کے موڑ مسلح پرتا چھوڑے اسے نو سیدہ بطول آنے تے نبی سنگی فرمایا میری دی کام کیتا کرے تسبیح پڑھے کر کیڑی شے تسبیح پڑھے کر دنیا دے خزانے تو خدا دی تسبیح بہتر ہے جی بھائی الحمدللہ آج بھی جی بھائی اچھا ہائی تیڑے بندے بھائی بھائی صفا مربع دے درمیان دوڑ لیں گے نا بھائی جی بھائی مردی عورتاں فیصلہ کر لو مار تے عورتاں مٹھیاں تو مرد اچھا وجہ جو ساڑھے نبی دے دادے حضرت اسماعیل دی اماں انہاں دوڑ لائی آئی جی بھائی تے اللہ سائیاں مڑ عورتاں دوڑے نا عورتاں مٹھیاں تو مرد تیز کیوں اللہ کے اس واسطے جو سونے اسماعیل دی اماں دی سنت انج زندہ روے کہ عورتاں ٹورن مٹھیاں تاکہ سیدہ اماں حاجرہ دا حیا باقی روے تے مرد دوڑن تاکہ سیدہ حاجرہ دی ادا باقی روے سیدہ فاطمہ دی ادا اللہ سانو انج دیتی جو دی بہن دا نکاح ہوئے نا نال آنے ہیں فلانے نال تیرا نکاح اتنے
सोने दे इवज कर छोड़िया, गवाह दी मौजूदगी तैनू कबूल है? बुलेंदी नहीं जी भाई, बुलेंदी नाल वाले अदन बड़ा मोड़ पोछ वो अदन बड़ा कमला हयाल ही थी एदा चुप रमन ये दिखा है ये ना भाई। नबी सोने सैयदा फातिमा को पूछा तेरी शादी अली नाल? सैयदा चुप। माई आख्या अल्लाह ने बुलेंदी नहीं पई, उन्हें आख्या हयाल ही थी एदा चुप रमनी हाँ है ये ना भाई। सैयदा दी ए अदा अल्लाह साड़ी औरतों नू अता की थी जी भाई, ते तस्बीह अली अदा अल्लाह साढ़े मुसलमान मर्दां नू अता की थी। फजर दी नमाज पढ़ा के जो गवाडी आवे ना सारे ते मौलवी साहब सलाम फेरिया तो चुप करके बैठे ते सेरे साड़ ले होने ते सीधा पढ़ दो कोई ना। कितनी वेरी? 33 वेरी सुभान अल्लाह, 34 वेरी अल्हम्दुलिल्लाह, 33 वेरी अल्लाह अकबर जी भाई। तेरा नाम क्या भैया जी? इफ्राहीम। कौन होते हो खैर ना? कलियार इधर फैसलाबाद रोड तो नहीं, पटीका हुआ ना? हाँ तू सच्चा है बोल ना भाई। चल बंदा इतों का नहीं उतों का ही नहीं, और बंदा इस को पूछे भाई एक गाल तू दस है भाई मौलवी मैं है कि तू? स्पीकर मेरे को तेरे को भाई, एडी बड़ी कुर्सी मेरे को तेरे को भाई, मेहमान मैं या तू? वापसी ते किराया ना तैनू देवना का मैनू? लेकिन भैया ऐन रड़े ते बोल पे ने क्यों? ताकि पता लाग वजने जेडे मौलवी दी बड़ी तारीफ पे करे पता कख दा भी कोई नहीं, 33 34 का पता भी इन्हें कोई नहीं। अच्छा कलियार सैयद दा शर्म नहीं मिस कीता, उसका सैयद है तो पारा मार, मौलवी है तो पारा मार, मेहमान है तो पारा मार, खतीब है तो पारा मार। क्यों? जी तादाद गड़बड़ की है ना 33 वेरी ते 34 वेरी अल्हम्दुलिल्लाह नहीं, जो तादाद किसी मौलवी नहीं दसी, ये अल्लाह दे नबी दीनू सिखाई कि 33 वेरी सुभान अल्लाह, 33 वेरी अल्हम्दुलिल्लाह, 34 वेरी अल्लाह अकबर। अच्छा एतराज उन्हें सुनिया थे इन दीन तब्दील कर छोड़े जेडे तस्बीह दी एक तादाद अग्गा पिछे नो बनते में भाई। तस्बीह दी तादाद 33 वेरी सुभान अल्लाह, मैं आके 34 वेरी अल्हम्दुलिल्लाह आकड़ा अल्लाह अकबर आई। एक नंबर जो तस्बीह अग्गा पिछो होया ते साडा मौलवी चुप नहीं करेंदा, जो कुरान दी ऐतां च गड़बड़ होवे ते अली मौला चुप किवें करेंदे जी भाई? मुमकिन नहीं है कभी भी नहीं। ते ओ भी मौलवी केड़ा जेड़ा इत्थों दा नहीं, इत्थों दा नहीं, ओ सफर ही ने अच्छा खासा ठीक है ना भाई। उस मोड़ भी हया नहीं किया, क्यों? मौलवी तेरा हया बाद है ते नबी दी दसियो शायद हया पहले ते ना की ने तस्बीह दा भाई नहीं भाई। ते तस्बीह आते चलो ते अलार्म मेरा बाज गया ने भाई, तस्बीह आते अच्छा ना अल्लाह दे नबी रखे भाई है नहीं, नहीं मुहद्दिसीन रखे। केड़े मुहद्दिस? उलमाए देवबंद दे सब तो पहले शेखुल हदीस दी पगड़ी जिहदे सिर ते आई ना उन्होंने तबलीगी जमात दा बाबा मौलवी इलियास रहमुल्लाह दा बतरिया ते शागिर्द फज़ाइल अमाल लिखण वाला मौलवी ज़करिया ने जिहड़ा अज भी जन्नतुल बकी विच हज़रत उस्मान इब्ने अफ़्फ़ान दे पैरां दी साइड ते सुत्ता पिया इत्थे जी भाई, इत्थे भाई किससे जो पूछे हजरत इमाम जाफर सादे को गल समझ नहीं आती। बंदा जमदा किदाइए, पलदा किदाइए, रांदा किदाइए, मरदा किदाइए ते दफनी किदाई पैदा। जो आजम तारिक जमे चीचा वतनी रिया कराची, जिंदगी बाकी जंग, शहीद हो इस्लामाबाद ते दफन मोड़ भी जामे महमूदी होगी। एक गल समझ नहीं आती। इमाम फरमाया सोड़िया मसला है कि अल्लाह जेनू जितों चाहता है तो उथा ही वापस परताइंदा, जिथों जिसका
خمیر چاہے اللہ اٹھائی اور واپس اے تا جان دیو نا بھائی کہ آج بھی نبی سائیں دے روزے قبرہ ہیں کتنی ہیں یہ بھائی تے نبی سائیں دے سجے پاسے کون ہے بھائی یہ بھائی چلو تو جواب سارے دا غلط ہی نے جی بھائی نبی صلی اللہ سجے پاسے کوئی بھی نہیں آج دے دورے ہاں قیامت والے دہاڑے اٹھی سن تے سجا ہاتھ نبی دا تے نہ پہ اس نے ابو بکر صدیق نو تے کھبا ہاتھ نبی دا نہ پہ اس نے فاروق اعظم نو اچھا اے بھی تو ہو سکتا ہے نا جو ہاتھ نبی دو وے نہ پہ ابو بکر تے ہاتھ نبی دا تے نہ پہ اب فاروق اعظم تے گواڑیاں کڑے نہیں صحیح مفاد پرست لوگان جو موقع ویکھ کے آنے تے نبی چند ہاتھ ناپ لیانے مرجی میں مطلب پور ہوئے تے ہاتھ چھوڑ کے ناس گیا تے نبی سونے ہاتھ ہی نہ دے نپے اپنا ہاتھ نپایا نہیں تاکہ کالیاں دا مقالہ ہو جاوے جو اللہ دا نبی غلط ہاتھ نپیندہ کوئی لے تے صحیح ہاتھ چھڑیندہ کوئی لے ہاتھ جو نپے خدا دے نبی لیکن قبر دے بیچ آج بھی نبی سیند روزے دے بیچ سجے پاسے ابو بکر نہیں کوئی نہیں کس پاسے بھئی کھبے پاسے تے دل انسان دا کیڑے پاسے بھئی چلو کچھ 4-5 تو بولے ہو تو باقی ہاتھ شات مار کے دیکھو جو آج کل دے دل پاکستانی سیاستدانہ دی طرح بڑا آوارہ قسم دے نہیں ہے راتیوں میں تو پیپلز پارٹی دمی اٹھی میں تو نو لیگ او بھائی دل سجے پاسے کھبے پاسے ابو بکر کیڑے پاسے تے بڑھ کیوں نہ آکھیے جنہوں 1400 سال تو اللہ دا نبی ہاں دے نال لا کے رکھے نا اسے دلدار نو صدیق اکبر آنے ہیں نبی دل تو دور نہ کرے تے ان باندی دا پوترا کہ میں ابو بکر باندھا کوئی نہیں نبی دل تو دور نہ کرے تے اے آکے میں باندھا کوئی نہیں امام جعفر صادق فرمامن اللہ جہدہ خمیر جتھو چاہوے اٹھائیں واپس ابو بکر کتے نے نبی سید ہاں دے نال یعنی اللہ ابو بکر دا خمیر چاہیا کتھوں نبی دے دل دے بالکل کھولو نبی دے کس سے پوچھے حضرت امام زید کولو امام زید کون چوتھے امام دے پوتر امام باقر دے براد جعفر صادق دے چاچا مولا حسین دے پوترے تے جناب علی دے پڑ پوترے تے مولا حسن دے بطریے کولو کسے پوچھا حضرت امام زید کولو سہی ابو بکر تمر نبی سنل کیویں ان فرمایا جی میں ہن او بولے کیویں ان انہاں کہ جی میں ہن سمجھے کوئی نہیں انہاں کیا موالی سمجھے نہ بھی کوئی نہیں ہن تو مراد ای ہے کہ جڑے مرن تو بعد نبی تو دور کوئی نہیں جیدیاں جی بھی نبی تو دور کوئی نہ دے بھئی آج بھی دو بال جو لڑ پویں نا ایک ہوئے کلیاراں دا تے ایک ہوئے بلوچاں دا لڑ پویں آپے تے کسے اکڑ او بڑا او حیانو ہاتھ مارو جو تواڈے بڑھ کے دی قبراں سانجیاں مطلب کی ہے بے قبرستان قبراں سانجیوں ہوویں تے کی ہے اے پیار محبت دی علامت نے جو بلوچ دی قبر کلیار دے کٹھے ہوئے تو محبت دی علامت ہے تے صدیق عمر دی قبر نبی دے گواہ کہتی علامت ہے بھئی قبرستان ہوئے تواڈے علاقے دا تے مار بنجے کوئی مرزائی قادیانی تے قبر بنے تواڈے پیو دے گواہ بڑھن دے سو بھئی جو قبرستان تواڈے پیو دے بھئی کیوں نہ بڑھن دے سو بھئی او بھئی قبرستان سرکاری جا ہے نا بھئی جی بھئی تو سر روک سکتے ہو قادیانی ہے تے قادیانی پاکستانی نہیں بھئی جی بھئی جی بھئی پاکستانی تو ہے نا بھئی باوے کافر ہے کہ ہے تا پاکستانی بھئی حق تو اس ہے نا پوری بڑھو استھائیں گے اس میرا جیڑا ٹیل لگا میں پورا زور لئی سا کیوں نبی دا منکر تے میرے پیو دے گواڑ اے میں برداشت نہیں کریں گا جسی ہوئے بھٹی ہوئے نائی ہوئے موچی ہوئے تیلی ہوئے کمار ہوئے جیڑا بھی ہوئے انہوں تو سب ماٹھے آکھو اوئی نہیں اے ممکن ہی کوئی نہیں میرے پیو دے گواڑ تے نبی دا دشمن میں نہیں برداشت کریں گا جن تسا نبی دا دشمن سمجھو تے پیو دے گواڑ 1400 سال تو بعد بھی نہ سمجھ دے وہ تے ابو بکر عمر نبی دا دشمن ہوئے نا تے علی چاہ کے نبی دے گواڑ کیوں سما بیا نہیں بھئی یعنی موڑتا اے سمجھئے بے تانوں پتہ لگ گیا جو نبی دے سجن کوئی نہ لیکن مولا علی نو پتہ کوئی نہ لگا
موالیاں نو پتہ لگ گیا، مولا نو پتہ کوئی نہیں لگا، حیدریاں نو پتہ لگ گیا لیکن حیدر نو پتہ کوئی نہیں لگا۔ کوٹ مومن ایک بندہ پھٹ گیا تو میں گیا گل بات کرنا، خدا دے بندیا ابو بکر تے عمر انجو میں نہ تے نبی سیدنا انجو میں نہ، او زگر نہیں سہی یہ دنگی سہ گیا کہ مرن تو بعد زبردستی کر گیا۔ میں کہ کملیا مڑ کم از کم مولا انہاں نو مان جیڑے مرن تو بعد بھی زندہ مولا تے غالب آ گئے، یعنی مولا علی جیندے بھی آن تے اے مرن تو بعد بھی انہاں تے غالب آ گئے۔ میں کہ اے مرن تو بعد بھی زبردستی کر گئے تو ٹھٹ نہیں پڑھ سکے تے کل نہ زبردستی نبی دا ہاتھ نپ کے جنتی وڑ وینا تو ٹھٹتا ہی نہ پڑھ سکے نا۔ او بھائی اتھے ایک تسبیح دا دانا اگا پیچھا نہیں سو مردے نا بھائی، تے تسبیح دا نا کیا لکھیا؟ شیخ الحدیث مولا زکریا تسبیحات فاطمہ، تسبیحات، اچھا شیخ الحدیث مولا زکریا ہیں کون؟ اچھا ہی نے دیوبندی بطریہ نے مولوی الیاس دا، لیکن خاندان کیڑا ہی نے اے اولاد ہی نے ابو بکر صدیق دی کہ دی 1400 سال تو بعد ابو بکر صدیق دی اولاد سیدہ فاطمہ دا نا تبدیل نہ کرے تے ابو بکر صدیق نبی دی دیدہ مقام تبدیل کی میں کار چھوڑے ہو سی بھائی جی بھائی۔ اچھا میں مار کا پالے انہیں گھر توتے یہ نا بھائی، تو جتھے کدائیں بھی کھائے نا مکئی دی فصل تیرے ڈرائیور بھرا میرا دو چھلیاں تروڑ نہ لبی ہوئی تو جا کیوں توتے نو سڑ سائیں توتے نو بندہ کسے کو پوچھے دو چھلیاں تروڑ لبی ہے آدھا کلیاراں دی نہیں ٹنگ تروڑ چھوڑ دیتے بھائی کلیار راجپوت ہیں تے راجپوتاں دی 36 گوتے ہیں تے 36 گوتاں بڑے بھائی بڑا خاندان ہے تے اللہ دے بندے ہو بھائی اتنا بڑا خاندان تے دو چھلیاں پچھو دو ٹانے پچھو ٹنگ پھان چھوڑے سے آدھے شودے بھی نہیں کنجوس بھی نہیں، مسئلہ ہے جو چنگی بلی خاندانی قوم ہے منہ منگے تے گٹو بھار دے سے تے بدماشی کرے تے ٹنگا باندھ دے سے انجھے نا بھائی کیوں جو ساڑی لاد ہوں دیئے اور راجپوتو اور رائے تے کلیارو تے بلوچو تے خانو تے مارو تے ملکو تے قریشی سیدو توڑے ہو دیا توڑی فصل اجڑ گئی لوگ کسانوں کی آکسن اے برداشت نہیں سے کرے تھے توڑے ہو دیا توڑے دو ٹانڈے کوئی نہ بان سکے تے مولا علی دے ہو دیا پیغمبر دیدہ باغ لوگاں لوٹ لیا تے مولا موڑ بھی کچھ نہ کر سکے۔ علی نو کمزور مان لیکن بیڑیا کم از کم اپنے تو کمزور تا نہ مان نہ بھائی، بھائی کمزور علی تیری ساڑھا علی کمزور نہیں، ساڑھا علی شازور، کیوں تیرا علی تقیہ اللہ ساڑھا علی تقوی والا، ساڑھا علی نہیں نبی دی دی چکائی آئی چلو مان گئے کوئی نہیں حق بڑھتا لیکن دی دھیان جب ہوئے تھے آ جاوے تو بندہ چلو شرم کریں دا چاہ کو دے چھوڑا نہ کش ہے یہ بھائی تو آڑ نہیں تھے مولوی صاحب دی پیر صاحب دی آ جاوے تھے آکے جو میں توڑے فلانے امام دی دیاں تے میری شادی ہوگی فلانے علاقے تے ہون میں آگے توڑے علاقے واپس تے ابا جی دا گھار مسجد ہے بالکل نال لے 2 مرلے میں ابا جی دیندے پہنے اتنا بڑا توڑا سینے مسجد دا 2 مرلے مسجد جی تو سندے چھوڑو کیوں چلو 2 مرلے بابے تے 2 مرلے تساں تے 4 مرلے دا میرا مکان بان وئی سی کو بزرگ نمازی اٹھیا اس بالڑی دے سر تے ہاتھ رکھا اس کوئی میری دی تو 2 مرلیاں دی گل کرے نہیں اساں اپنی دی نو فیصل آباد روڈ تے 2 کنال دا پلاٹ لے دینے لیکن اے 2 مرلے مسیت والے نہیں میری دی سانو اے مسئلہ تیرے پیو سکھایا ہے جو مسیت دی جا کسی دے ذاتی استعمال وچ نہیں آ سکتی تے موڑے دی جیڑی آئی مولوی صاحب دی ناراض ہو ویچ نا اللہ معاف کرے جو اللہ ایو جب مقتدی کسی شریک نو بھی نہ دے جو 20 سالہ بعد بھی نہ میرے پیو دا سبق یاد رکھے ناراض ہو ویسی یہ بھائی او بھائی مولوی دی مولوی دا دسیا مسئلہ مولوی دی مقتدی دی زبان تو سنے تے ناراض نو وے تے نبی دی نبی دی حدیث نبی دے یار دی زبان تو سن کے کی میں ناراض ہو گئی ابو بکر صدیق دیوان تو انکار نہیں کیتا لیکن آکھے کی ساڑی بخاری ہے تو انہ دی الکافی ہے ساڑی بخاری تو انہ دی حق الیقین موجود کی ہے
اے پیغمبر دی دھی سیدہ فاطمہ، اللہ دی قسم پوری کائنات وچ مینوں سب تو ڈھیر محبت تیرے بابے آمنہ دے لال دے نال آئی، تے نبی سائیں تو بعد مینوں سب تو ڈھیر محبت فاطمہ تیری ذات دے نال ہے۔ کیوں؟ تو نبی دی دیئے، نبی دے جگر دا ٹکڑا بھی ہیں، تے تو ام ابیہا گواڑیاں کیتا ام ابیہا دا ترجمہ کہ سیدہ فاطمہ اپنے بابا محمد کی اماں تھی۔ لفظوں عربی ترجمہ کریں فارسی لطیفے مڑ انجی ہوتے نا بھائی، امام نے فرمایا میرے نام کے کنڈے کیا کرو۔ اچھا عربی زبان الف بھی ہے، با ہے، جی بھائی تا بھی ہے، سا بھی ہے، ڈال بھی ہے نا بھائی، جی بھائی۔ تو امام جو آکھیا جو میرے نام کنڈے کیتا کرو، چونکہ امام ران رجوع سادات نہیں آنا بھائی، پنجابی ہے نا، امام پنجابی بولیں دیا جی بھائی۔ تو جلے گال کری بھی کونڈے نہیں تو سڑ دیو، ساڑا سڑدا نے ٹھوٹ، شوق تو کرو جی بھائی، جی بھئی کیوں؟ او بندہ کسی نے لے بیٹھا پنگا اس ماریا تھوڑا تے گھسیٹیا زیادہ، جوڑ چھوڑے کوئی نہیں، ہڈی تروڑی کوئی نہیں، ٹھیک ہے نا بھائی۔ بوتھی سوجی ہوئی، باں چڑی ہوئی تے سیدھا بیٹھا گڈی تے لتھا من کے حافظ آباد تے تے مہر ہڈی جوڑ بھی کھایا، اس آگے ڈرامے بازی بان کر بالکل خیری میری ہے۔ وزا کے سائیں جٹ بتھاں گاس بہو مینوں یہ لتاڑے ہستے پیڑا بہو میں، اس آگے موڑ انج کر دمی دمی نال نہ سوجی والا حلوہ دیسی گھیو وچ بنا کے اے بھائی ایک جٹ تے مولوی تے کٹھے ہو گئے کھانے تے، یہ نا بھائی سوجی دے ہائی گرم گرم تے چمچ آئی بیچ تے مولوی صاحب تے مڑ اللہ خیر کرے حلوہ سامنے تے مولوی دا صبر کوئی نہ، انجے چمچی کڈی سی دمو وچ ہن روے لیکن کھول کے نہ روے جٹ نال بیٹھا ہی تے اکھاں جو پانی تے جٹ پوچھیا مولوی صاحب خیریت نے؟ اس دا کہ بس پچھڑے ابا جی فوت ہو گئے، انہاں دی یاد آ گئی ہے بھائی، تے بولیا نہیں اگلی گال نہ کیتی اس تے جٹ غریب کیتا مولوی تے اعتبار تے اسی چمچ آئی سی دا منہ وچ تے ہن منہ ودا بند تے اکھاں جو پانی تے مولوی پوچھیا خیر ہے؟ اس نے کہا میں تیرے پیو نوں روندا بیٹھا۔ اس جو پوچھا کراں کے اس نے کہا آسان جی حال لے کے بھائی، اچھا مولوی تے گال ہے تے نہ ہسن ویکھو نہ نیندرہ غیب ہو گئی ہیں چونکہ تنقید جو مولویاں دے آئی نا بھائی، چلو چلو بھاویں ساتھے ہسو پر رو ہس دے، ٹھیک ہے نا بھائی، رو ہس دے بارہ اور پوچھے خیر ہے ہی وہ کہ پیڑا بہو میں پیڑا درے کیا بہو ویس اس کہ سوجی والا دیسی گیو دا حلوہ دمی دمی نال کھادا کر گرم گرم، کیوں؟ اس کہ اس واسطے جو اندر زخم دی ٹکور ہوندی نے نا بھائی، وہ کہ جٹ پینجا انچاڑے ہے جوڑ تا بچ گئے میری لیکن پیڑا مومن جلے تساں کریں دیو نا کونڈے تے اللہ دی قسم سانو تکلیف بالکل نہیں ہوندی، اساں تا اپنے بالاں نے وکھائی نا میرا پتر 1400 سال پہلے نبی دے سالے علی دے برا تے امت دے ماموں تے قرآن دے کاتب امیر معاویہ کچھ لوگوں نے انج پینجا چاڑے آئی جو ٹکوراں آج تک پئیوں ہوندیاں نے۔ تو اڈا معاملہ جو اسا کونڈے کرے نے انہوں آگ لگ دی ساڑا سڑدا نے ٹھوٹ شوق نال کرو کرو تو سان تے اسا بھی کھاونا اپنے بالاں نوں میرا پوتر اے آئی نے جو پینجا چڑھے آئی، ٹھیک ہے نا بھائی، ایسا سانو کو ٹینشن مینشن۔ ابو بکر صدیق کیا کیا اے پیغمبر دی دھی فاطمہ تو ام ابی ہیں، مطلب قیامت تک نبی دی جڑی نسل چلنی ہے او دی بنیاد تو ہے، او دی بنیاد کہ گواڑی سانو یاد ہے نا بھائی، تو سیدہ نو نہیں منے دے چا منے دے ہو جی بھائی، چلو الحمدللہ تو سید ہوندہ کون ہے بھائی؟ چلو بارہ گلہ ٹھیک ہے بھائی، سید قوم ہے کیڑی؟ سید آتے کے نو ہے بھائی، چلو اللہ دے نبی دی، چلو
اللہ دے نبی ارشاد فرمائندے جو میرے پتریر جعفر دی اولاد وہ بھی میری آل، میرے پتریر عقیل دی اولاد وہ بھی میری آل، میرے چاچے عباس دی اولاد تے وہ بھی میری آل، تے میرے پتریر جناب علی دی اولاد تے وہ بھی میری آل، لیکن سارے سید نہیں نا بھائی. تے مڑ سید کون ہو سی؟ یاد رکھے سیدنا علی المرتضی حضرت علی دیاں 9 گھر والیاں. کتنیاں؟ 9 گھر والیاں جناب علی دیاں، 17 پتر علی دے، 18 دیاں جناب علی دیاں، 27 جوائی جناب علی دے. لیکن جناب علی دے 17 پتراں وچوں اولاد چلی صرف 5 دی. کتنی؟ باقی دی اولاد. لیکن ساڑھے گواڈی رکشے دے پچھو ٹھوک کے لکھیں جو مقدر میں نہیں وہ حسین سے مانگی. یعنی جیڑی شے اللہ نہیں دیندا وہ تو مولا حسین دے سی. تے مولا حسین دے بابا جناب علی نہج البلاغہ پہلے خطبہ ارشاد فرمائے جیڑی شے لیڑی نے اس کو لینے کو دیندا بھی ہوا نا داتا بھی ہوا ہی نے. پوتر 17 علی دے تے نسل چلی 5 تو. جی بھائی اتنے مسئلہ ہی کوئی نہیں. بوچھن جا کے لے آتے مولا دے پیراں ساڑھتے نہیں مولا پوتر دے سی. پھلا دا ہار چیک لے آتے غازی دے علم دے ساڑھتے نہیں مولا پوتر دے سی. یعنی موالیہ نو پتہ لگ گیا، مولا علی دے پتروں نو پتہ نہیں لگا. تے دوسری کمپنی یہ مسئلہ ہی کوئی نہیں، میں چادر چاہ کے لے آتے بیری تلے ساڑھ پاتر ڈھٹھا تے دی تے بیر ڈھٹھا تے پوتر تے پیر غلام جلانی سلطان گدی نشین دی اپنی اولاد کوئی نہیں. اپنی اولاد کو نہیں سانو پوتر دے ٹوکرے بھر بھر کے. خیر سیدنا علی دے پوتر 17 اولاد چلی 5 تو. کون؟ محمد بن علی، حسن بن علی، حسین بن علی، عبید اللہ بن علی تے عمر بن علی. تے جناب علی دے پوتر ہوئے شہید کربلا 9 تے 9 پوتر کیڑے؟ محمد بن علی، ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی، عبداللہ بن علی، عبید اللہ بن علی، عباس بن علی، جعفر بن علی. تو 9 پتر کون؟ سیدنا حسین بن علی. سیدنا جو ایک پوچھے نا گواڑیاں کو لوں ایک گل تے دسو جو مولا علی دے پتر ہاں ابو بکر عمر تے عثمان اس اگر صحیح ہاں تے صحیح، لیکن اے نا نبی دے یاراں دے نام تے نام رکھے، عرب دے سرداراں دے نام تے نام رکھیا نے. اساں نے چلو تساں بھی نبی دے یاراں دے نام تے پترا دے نام بالکل نہ رکھو، لیکن کملا ڈولا کوئی ایک پتر دے نام تے کربلا دے شہید دے نام تے ابو بکر رکھ لا، کسے ایک دا نام عمر رکھ لا، کسے ایک دا نام عثمان رکھ لا. لیکن پتہ کی لگا جو امامہ دا امام بھی ساڑھے کولوں، امامہ دے نام بھی ساڑھے کولوں، امامہ دا انداز بھی ساڑھے کولوں، تے امامہ دی نماز بھی ساڑھے کولوں. سیدنا ابو بکر صدیق کہ میری دھی اللہ دی قسم میرے سارے باغ، سارے کھیت، سارے کھلیان، ساریاں دکاناں، سارے مکان، ساری نقدی تیرا. زبانی نہیں، اسٹام پیپر مختار نامہ لکھ کے پیانا تیرا. اللہ دی قسم مینوں اس گل دی خوشی نہیں جو مال ہوئے میرا تے خرچ کرے میری دھی عائشہ، مینوں خوشی اس گل دی ہے کہ مال ہوئے میرا تے خرچ کرے نبی دی دھی فاطمہ. تو نبی دی دھی سیدہ چپ ہو گئیاں، مڑ بولیاں کوئی نہیں. کیوں نہیں بولیاں؟ بھائیے کیتا سوال، میں دیتا جواب، تو بھائیے چپ ہو گیا چونکہ مطمئن جو ہو گیا. مطمئن جو ناراضگی ہو گیا. تے سیدہ فاطمہ دا جنازہ اما عائشہ دا پیو نبی دا یار ابو بکر کدی نہ پڑھاوے. تے علی پڑھوائندہ بھی کوئی نہیں. کتھے لکھے ہوئے پڑھایا نے؟ تے سائیں سانو چھوڑو تے اپنی منجی تلے ڈانگ پھیرو. تے ڈانگ کسے کلیار جاٹ دی ہوئے تو بڑا فائدہ سے انشاءاللہ. کی میں بولوں جی بھئی کتاب تواڈی نہج البلاغہ شرح ابن ابی الحدید جلد نمبر 16 تے صفحہ نمبر 275 تے آکھن امام جعفر صادق جو میری دادی فاطمہ دا جنازہ میرے دادے علی دے آکھن تے 4 تکبیرہ نال ابو بکر صدیق پڑھایا. کس پڑھایا ہی؟ کس پڑھایا ہی؟ چلو گال ختم کرے نے چونکہ الارم میں چوتھی بیری آواز گیا. ٹھیک ہے نا بھائی؟ چلو مینوں بھائی آ کے جو سوالاں دے جواب دیمنے نہیں، جو ساڈی قوم دے نے سوال کافی سارے. اچھا ہن ڈرو نہیں،
یہ سوال میں لایا ہوں کافی سارے، ٹھیک ہے بھائی، لیکن ٹائم ہو گیا نے پورا، تے لازمی نہیں جو اس کام واسطے کوئی جلسہ رکھنا سے، ٹھیک ہے نا بھائی، جس برا دے 10 سجن ہیں نا تے کو سیزن آندا پہ نے امبا دا، ایک پیٹی لینی نے امبا دی تے 1 کلو دودھ وچ پانا نے پامنی 10 کلو تے کچی لسی بنا کے سجناں نوں بہاونا بھی نے تے سوال جواب بھی اتھائی کر لیساں، ٹھیک ہے نا بھائی، اے بڑے بڑے جلسے تے بڑے بڑی کانفرنساں انہاں دے اندر گل بات تے ہو سکدی نے، لیکن جڑا گند وڑا ہے تے او نہیں نکلدا، ٹھیک ہے نا بھائی، بس ایک گل سے نے رکھیا ہے، جی میں ساڈے براک ہے نا بھائی نبی دی ذات نو بھی خدا چندا نے تے نبی دے گھر بار نو تے نبی دے یاراں نو بھی، تے جے نو چنیا خدا ہوئے انہاں کو کمی ہو سکتی ہے، صحابی آدھے کینو ہیں جن چنے خدا تے چمکاوے مصطفیٰ، ٹھیک ہے نا بھائی، تے صحابی دی ذات صفات ایمان اکان کردار گفتار دے وچ کمی کوتاہی تے تاں منی وے جو چنن والے کول غلطی ہو گئی چمکاون والے کو کام پورا نہ کیتا ہوئے، چمکا چنن والا خدا چمکاون والا مصطفیٰ تے اساں تاں ہی آنے ہیں جو نبی سیدہ ہر یار ہنے بے مثال تے با کمال، نہیں سائیں تو پتہ لڑ پایا نے چودھریاں دی لڑائی جو ہو جاوے آپت وچ تے چودھری موڑی چودھری نہ سی نا بھائی، جی بھائی بھائی بلوچ جو آپت لڑ پوین تے بلوچ بلوچ راسے نا بھائی، جی بھائی اچھا بلوچاں دی لڑائی جو ہو جاوے تے فیصلہ کون کرے سی بھائی، تواڈے شہر دے میونسپل کمیٹی والے چودھری مسیح گل صاحب یہ کیسے نہیں، جی بھائی سارے آنکھنے جو چودھری دی چودھری لڑائی ہو جاوے تو فیصلہ چودھریاں دا چودھری کریں دے چوڑے نہیں کریں دے، تے نبی دے یار دی لڑائی نبی دے یار نہ لو جاوے تے فیصلہ یا عرش والا کرے یا فرش والا کرے، چوڑے کدی بھی نہیں کر سکتے، اس چوڑا والے آکھیا سارے جنتی کہ تے چمکاون والے آکھیا جو یار میرے سارے تاریاں ورگا ہی نے، چلو آخری گل تے گل سچی مچی کی انہیں لڑ پے آنسائیں ہے، یاد رکھیا بھائی جے جنگل شیراں دی لڑائی ہو بھی پوے نا تے شیراں دی لڑائی دا فیصلہ گلی محلے دے آوارہ کتے کوئی نہیں کریں دے، شیراں دا فیصلہ شیر کریں دے رہے، صحابہ دی لڑائی ہو بھی پوے ہو بھی گئی ہوئے تو فیصلہ یا خدا کرے یا مصطفیٰ کرے، نہ چوڑیاں کل کیتا نہ آج کرے سے، جی بھائی چلو تو اس واسطے ہک کا کام ہی نہیں اور چندہ کار لویے، مینوں شوگر نہ ہویا میرے پیراں تے سوج نہ ہویا میں اٹھی مر دے قابل ہو میں تو یقین کرو میں اٹھ کے تانوں سلوٹ ماراں جو ایڈے دل والے بیٹھے جو میں کہ چندہ کار لواں بولیا ہک بھی نہیں، جی بھائی جے کو بولے بھی صحیح تو لگے ویکھے راتی 1 بجے مولوی اوقات تے آ کے چندے لی گل، لیکن کرنا موڑ بھی ہے بھائی، کرنا وہ چندہ ہی نے کہ ہر بندہ کم از کم 5 منٹ چلو ہوں سا آ گیا نے اپنی اولاد نو دے کنو کس نو گھر بہ کے نا روٹی دے ٹائم دسترخوان تے سارے نال بہا کے انہاں نو پہچان کراؤ جو حاجت روا مشکل کشا کلم کلا ہکو خدا، دیاں دیون والا بھی وہی کو، پوتر دیون والا بھی، عزت دیون والا بھی، ذلت دیون والا بھی، جنت دوزخ دے فیصلے کرن والا بھی، بھائی نفع نقصان دا مالک بھی، تے جس ورگا آمنا بھی کوئی نہیں آیا بھی کوئی نہیں، اللہ بنایا بھی کوئی نہیں بناونا بھی کوئی نہیں، وہ ہکو ہی نے کون محمد مصطفیٰ، یہ بھائی اس نبی دے مصلی دا وارث کون؟ ابو بکر عمر عثمان تے علی، اس نبی دے گھر دیاں عزتاں کون؟ اما خدیجہ اما عائشہ اما حفصہ اما سیدہ جویریہ سیدہ حضرت اما عائشہ، اس نبی دے دیاں کتنیاں؟ چلو ہوں کوئی بال دسے
کہ نبی سائیں دیاں 4 دیاں دا ترتیب دے نال نہ کیے تو روپیہ 100 انعام تے نوٹ بھی اصلی تے قائد اعظم بھی ٹوپی سمیت قائد اعظم جناب کیپ سمیت انشاءاللہ. جی بھائی جی ایک جی ہوں تو بال ہے تو میں نے فیڈر لے کے دے بھائی اچھی گل ہے اللہ تواڈے جذبے سلامت رکھے بالکل ٹھیک ہے لیکن میں کہ پوچھا بال کوئی بھائی کوئی بچہ مدرسے دا اسکول دا جی شاباش بارک اللہ چلو جی ماشاءاللہ چلو آج تو میرا 600 کا گھاٹا تو کیتا ہے چلو جی جی بھائی چلو اس سائڈ تو کوئی بچہ بھائی ہاں آپ سنائیں شاباش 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 ہاں چلے تسلی سے آہستہ آہستہ کھڑے نہ کھڑے شاباش تسلی سے ترتیب سے آہستہ آہستہ ہاں پھر سوچ لیں حضرت سٹینڈ اپ اچھا ایسا ہے کہ ہاں اب میں بتاتا ہوں آپ کو غلطی کہاں ہوئی چلیں بھائی یاد کریں بھائی نبی پاک کی بیٹیاں کتنی بھائی پہلی بیٹی سیدہ زینب دہرائیں دوسری بیٹی سیدہ رقیہ اب پتہ لگے غلطی کہاں ہوئی تھی دوسری بیٹی کون تیسری بیٹی کون سیدہ ام کلثوم اور چوتھی بیٹی کون یاد رکھے ہے یہ گلا نہیں ٹھیک ہے نا بھائی جی میرے اٹھیمن تو پہلے گواڑیاں دا کوئی بندہ آ جاوے تو اسے ٹائم 1 2 نہیں انہاں دیاں 80 کتاباں ہونے بکھائی سان تے نام بھی دسے سن نبی سن دیاں ہنے 4 کتنیاں جی میں ساڑی بخاری تے انہاں دی الکافی تے الکافی کتاب 12 امام دی تصدیق شدہ تے وچ لکھیا 12 حدیثاں چنے نبی دی دیاں 4 ہی نے حیات القلوب تے کتاب انہاں دی لکھن والا کون ملا باقر مجلسی تے باب نمبر 5 تے باب نمبر 51 تے نبی دی دیاں 4 کتاب نظیبہ عظیم سید فوق حیدر آل بالگرامی دی تے لکھو حقیق نبی دی دیاں 4 ٹھیک ہے نا بھائی تے نہج البلاغہ تے مولا علی خود فرماویں سیدنا عثمان ابن عفان نو تے نبی دی دیاں جی بھائی تے پہلی دی تے دوسری تے تیسری تے چوتھی چلو ہن ادو کو بال دسے چا بھائی شاباش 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 ہن تو بڑا یاد ہو گیا نہیں اٹھی ہاں شاباش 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 تب بننے تھے ہاتھ لگ گیا شاباش شاباش جی بھائی اس سائڈ تو بے کوئی بچہ شاباش جی بھائی بڑے پیچھے کو تیار کر لو بابا میں تاکہ مرا لو نو جی جی بھائی جی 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 تو وداس جڑا پلر پچھو بیٹھے تو وداس اٹھی شاباش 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 ہمت کر یاد ہے تینوں بڑا دس شاباش ہاں پہلی تھی شاباش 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 اتنی جی گل ہے یار ایک مڑ سنا چاہ انہوں نے یاد ہو جاوے پہلی تھی ہاں شاباش شاباش انہوں نے موڑ بھی یاد کوئی نہیں موڑ سنا چاہ کری شاباش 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 تینوں یاد ہے انہوں نے بھول دے پہن شاباش ہاں پہلی تھی ہاں شاباش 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 چل آ جا شاباش شاباش چلو جی اچھا جی نہ دسے پنجابی وہ دے میں چلو اتنا بھی بہت ہے یار کہ انہاں کچھ چھائے چلو اس بہانے انہاں کو نیکی والا کام اگر دسے تے یہ احسان کرے گھر بن کے بالا نے دسے آیا اپنے انہوں اچھا یاد رکھے بھائی اے 4 نہ نہیں اے کتنا بڑا کام ہے جو گواڑی یاد ہیں جو نبی دیاں 3 دیاں دا پیو کوئی ہو رہی تے اسا دسے دے مدیاں جو نبی دیاں 4 دیاں تے 4 نبی دی شہزادیاں تے پیو نبی
कल्ला हिको आमना दलाल मुहम्मद अरबी ਉਹ ਨਬੀ ਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਨਾ ਮੰਨਣ ਤੇ ਹੱਕ ਨਵਾਜ਼ ਦੇ ਪੁੱਤਰ ਨਬੀ ਦੀ ਔਲਾਦ ਮਨਵਾਈਂਦੇ ਵੀ ਵਧਣ ਤੇ ਨਾ ਪਕਵਾਈਂਦੇ ਵੀ ਵਧਣ ਬਈ ਕਿ ਨਾ ਬਈ ਤੇ ਅਗਰ ਅੱਜ ਇਹ ਯਾਦ ਕਰ ਲਓ ਸਾਡਾ ਜਲਸਾ ਜੀ ਬਈ ਉਹਨਾਂ ਦੇ 33 ਸਵਾਲ ਤੇ ਜਵਾਬ ਇੱਕੋ ਹੀ ਨੇ ਜੋ ਦੀਆਂ ਨਬੀ ਦੀਆਂ 33 ਸਵਾਲ ਨੇ ਉਹਦੇ ਤੇ ਦੀਆਂ ਨਬੀ ਦੀਆਂ ਚਲੋ ਮੁੜ ਦੁਹਰਾ ਛੋੜੋ ਬਈ ਹਾਂਜੀ चलो दुआ फरमाए दी बात चलो अच्छा 5 मिनट अल्लाह दे नबी फरमाई दे त्रै चीज़ां कितनी भाई त्रै चीज़ां दी तालीम अपनी औलाद नूं दियो किस चीज़ दी कुरान दी तालीम अपनी औलाद नूं दियो ठीक है भाई नबी दी मुहब्बत दी तालीम अपनी औलाद नूं दियो ते नबी दे अहले बैत दी मुहब्बत दी तालीम अपनी औलाद नूं दियो अगर औलाद नाल मुहब्बत दा मुजाहरा तुसां ना कीता ते गली मुहल्ले दा कोई लांती कूड़ी मुहब्बत दा फराड करके तुहाडी नस्लां कोलों ईमान भी छेक लई सी ते जीवन दा भी ना छुड़े सी की ना भाई किवें तुसां रहे अपने प्रोटोकॉल विच ते मिर्जा जेल में वर्गे लांती बदे कुरान भी पढ़ सन ते नबी दे यारां ने भी भोग सन पढ़ सन बुखारी ते अबू बकर सिद्दीक दे ईमान दा इनकार कर दे सन ठीक ना भाई इस वास्ते अपनी औलाद नूं कम अज कम 5 मिनट प्यार मुहब्बत वाले इंज दियो जो है स्कूल टाफी भी किसी को लैके खाए तो आके दसे भाई है कर सो इंजे भाई इंशाअल्लाह चलो चलो भाई निकाह दी तेरे अजीजम तलहा जमील बल मोहम्मद जमील भाई जी भाई जी भाई डॉक्टर मोहम्मद उस्मान साहब हैं डॉक्टर हाफिज मोहम्मद उस्मान साहब पंजाब यूनिवर्सिटी के प्रोफैसर हैं शोभा इस्लामियात है किताब इन्हों की है कस्बा इन्हों की किताबां की हैं एक किताब का नाम है याफूर नबी साईं दे जिहड़ी सवारी खच्चर आई पूरी किताब उसे दे बारे ने एक है लवाब मुस्तफ़ा एक है नालैन मुस्तफ़ा एक है कस्बा ठीक है ना भाई ए मुख्तलिफ उन्होंने किताबां ने इसे दे अंदर रिवायत उन्होंने नकल की है सैयद हज़रत अली अल मुर्तज़ा कोलों कि सैयदा फातिमा क़यामत वाले दिहाड़े जो असिन ते पैदल ना सिल बल्कि डाची डाची केड़ी सी जिहड़ी हिजरत दी रात अबू बकर सिद्दीक अल्लाह दे नबी नूं दित्ती आई